اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا۔ الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا۔ وإذا حييتم، جب تم کو کوئی دعا دے، فحيوا بأحسن منها، تو تم بھی اس کو دعا دو اس سے بہتر، أو ردوها، یا وہی اس کو لوٹا دو۔ إن الله كان على كل شيء حسيبا، بے شک اللہ تعالیٰ ہر چیز کا حساب لینے والے ہیں۔ الله لا إله إلا هو، اللہ کے سوا کوئی الہ نہیں۔ ليجمعنكم إلى يوم القيامة، وہ ضرور بہ ضرور جمع کرے گا قیامت کے دن، ایسے دن میں کہ لا ريب فيه، جس میں کوئی شبہ نہیں۔ ومن أصدق من الله حديثا، اور اللہ سے سچی بات کس کی ہے؟ اس آیت وچ اللہ تعالیٰ سلام کرنے نا طریقہ اور آداب بیان فرمائے کہ سلام کی کن دیونا، سلام نا جواب کی کن دیونا۔ آپ صلی اللہ علیہ وسلم چونکہ آخری نبی جی، اللہ تعالیٰ اپنے قرآن وچ، اپنے ارشادات وچ کوئی ایسی چیز نہیں چھوڑی جیہڑی قیامت تک امت دا ضرورت ہووے اور اللہ تعالیٰ اساں بیان نہ کیتا ہووے۔ چھوٹے چھوٹے مسائل وی دوئے سپارے تساں سنے، جیہڑے طلاق، عدت، نکاح نے، ایسے ایسے مسائل ہن جیہڑے عام طور تے اولاد وی ماں پیو نہیں دسے نے، بھیناں بھرا نہیں دسے نے، استاد وی اتھوں انجے گزر وینے۔ لیکن اللہ تعالیٰ قرآن مجید وچ انہاں وی بیان کیتا۔ طلاقاں ہو گئیاں تے کڑیاں گھروں رخصت کی کن کرنا، ناراضگی اور دشمنی بنا کے نہیں، انہاں واسطے وی فرمایا کوئی چیڑا نا جوڑا دے دیو، کپڑے دے دیو، کوئی تحفہ دے دیو، تاکہ انہاں اس جدائی نے باوجود وی اچھے انداز وچ تساں توں جدا ہوون اور ونجن۔ تے ایہہ سلام وی چونکہ ایک بہت بڑی نعمت ہے اللہ تعالیٰ نی، تے اللہ تعالیٰ اس آیت وچ، قرآن مجید وچ سلام نا اور اس نے آداب اور طریقہ بیان فرمایا۔ زمانہ جاہلیت وچ، بلکہ ہر دور وچ، اور ہن وی جتنیاں قوماں دنیا تے، ہن ہک دنیا ملن لگیاں کوئی نہ کوئی لفظ استعمال کرینیاں۔ پہلی دفعہ پہلا لفظ جس وقت ہن ہک دنیا آمنے سامنے ہوسن، تو اس واسطے کوئی نہ کوئی لفظ ہے، کوئی نہ کوئی جملہ ہونا، جیہڑیاں ان قوماں آپس وچ ہک دنیا واسطے استعمال کرینیاں۔ اور زمانہ جاہلیت وچ وی عرب جیہڑے ان ہک دنیا حياك الله یا حييتم، تسی زندہ رہو اور تساں نی زندگی ہووے، یا أنعم صباحا، ایہہ جملہ آکھنے، أنعم صباحا، کہ بھائی تہاڈی صبح جیہڑی اوہ خوشگوار ہووے، بہترین ہووے۔ ایہہ ہک دنیا ملنے نا سلام ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم آن کے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، ایہہ سلام اپنی امت آ دتا کہ بھائی ہک دنیا ملن لگے، تسی انہاں الفاظ نال ہک دنیا سلام کرو اور ہک دنیا نال ملاقات کرو۔ اور اس پورے جملے نا ایک تاں لفظی معنی کہ تساں تے اللہ نی سلامتی ہووے، رحمت ہووے، برکت ہووے۔ اگر اس نا عام اسی ترجمہ کراں تے اس نا مطلب ہے کہ اللہ تعالیٰ تساں ہر طرح نی سلامتی اور عافیت وچ رکھے۔ تے اس توں بہتر کوئی سلام نا لفظ وی کہیں قوم کول نہیں۔ یعنی نہ گڈ مارننگ والے کول ہے، تے نہ حیاک اللہ والے کول ہے، تے نہ جناب انعم صباحا والے کول ہے، یا کوئی جملے جیہڑے کوئی ہندو، عیسائی، سکھ، پارسی، دنیا نے مذہب والے ابھرنے، کہیں کوئی اتنا خوبصورت لفظ نہیں کہ جس نال تسی اساں، اس توں بہتر کہیں تسی اس نال مل سکو یا خطاب کر سکو۔ اور ایسا خوبصورت لفظ ہے کہ ایک حدیث وچ آنا کہ تسی اگر اپنے گھر گئے ہو یا مسجد وچ آئے ہو اور اتھے کوئی بندہ نہیں، تے تمی تسی جملہ ابھرو السلام علیکم نا، اور فرمایا اتھے کوئی بھی نہیں، تے ایہہ جملہ اتنا طاقتور ہے کہ تساں فرشتے جواب دیسن۔ ہاں جی، اس دعا نا جواب جیہڑا اوہ تساں ملائکہ دیسن کہ بھائی ایہہ جملہ اتنا اچا اور اتنا اعلیٰ۔ تے اللہ تعالیٰ ایک خوبصورت سلام اساں مسلماناں ایہہ عطا کیتا کہ بھائی جس وقت تسی ہک دنیا ملو تاں اساں آپس وچ اس قسم نے کلمات جیہڑے اوہ تسی آکھو۔ اور انہاں نال ایہہ خالی سلام نہیں، مسلماناں واسطے تے اتنا خوبصورت جملہ کہ سلام وی ہووے، دعا وی ہووے، خیر خواہی اور ہمدردی نا کلمہ وی ہووے، اور امن نا پیغام وی ہووے۔ علامہ اصفہانی راغب القرآن وچ بڑا خوبصورت جملہ لکھیا۔ انہاں فرماندن کہ جیہڑا بندہ کہیں سلام دے دینا، تاں دعا تاں دینا ہی دینا، اساں ای پیغام وی دینا کہ تہاڈی جان اور تہاڈا مال میڈے توں محفوظ ہو گیا۔ کیونکہ سلام دیسی تے اس دا مطلب ہے اساں دعا پیا دینا بھئی توں سلامتی وچ رہو دنیا بھر نی آفتاں توں۔ تاں او آپ اس تے کیکون آفت بن کے آسی؟ تاں سلام کرنے نا مطلب ایہہ ہے کہ بھائی میڈی طرفوں تہاڈی جان، تہاڈی مال، ہر شے تہاڈا محفوظ ہو گیا۔ تے یعنی اتنے اس وچ اللہ تعالیٰ خوبصورتیاں اور اس وچ سلامتیاں رکھیاں۔ اور ابن عربی احکام القرآن وچ بھی سفیان ابن عیینہ نا ایہہ قول نقل کیتا کہ بھئی سلام نا مطلب ہے انت آمن منی، کہ تو میڈی طرفوں محفوظ ہو گیا اور میڈی طرفوں تو کوئی خطرہ نہیں۔ تو اللہ تعالیٰ نا، اچھا وت حدیث چ آنا سلام اللہ نا نام بھی ہے۔ تو تسی جیہڑے سلام آکھنے ہو تو دوئیاں دعا بھی دینے پئے ہو تے نال اللہ نا نام بھی گھنے پئے ہو۔ تو ایہہ ذکر بھی ہو گیا، ایہہ تذکیر بھی ہو گئی، ایہہ دعا بھی ہو گئی، ہاں جی، اور ایہہ عبادت بھی ہو گئی۔ تو اللہ تعالیٰ ایہہ خوبصورت الفاظ اساں دتے ہیں جی، اور اس نی عادت بناونی چاہیے جی، سلام کرنے نی۔ اکثر لوگ انج آن ہتھ ملیسن، انج آن کے، بلکہ علماء لکھیا کہ اگر کوئی بندہ تساں دوروں ہتھ چا کے سلام کرے نا، تو تسی بھی اگوں خالی ہتھ نہ چاؤ، اساں سلام کرو۔ اگر پہلے تو ہتھ چاونے والے بھی چاہیے نا کہ جیہڑا ابتدا کرے، او ہتھ چائے اور سلام کرے۔ صرف ہتھ چاونا ایہہ یہودیاں نا سلام ہے۔ منہ چوں کجھ نہیں ابھرنا، ادوں اس انج کیتا، ادوں اس انج کر دتا، ایہہ یہودیت نا سلام ہے، مسلماناں نا نہیں۔ اگر اسی ہک دنیا ای سلام کراں دوروں، مثلاً موٹر سائیکل تے ہیں، گڈی تے ہیں، کہیں جاننے والے اشارہ کیتا، تے نال زبان چوں بھی السلام علیکم آکھنا، اور او بھی جواب وچ ہتھ بھی چائے، نال وعلیکم السلام بھی آکھے۔ ایہہ مختصر ترین سلام ہے۔ تے صرف ہتھ چاونا جیہڑا، ایہہ بھی ٹھیک نہیں، زبان چوں بھی اساں ابھرے۔ باقی آپ صلی اللہ علیہ وسلم سلام ایک مستقل موضوع ہے جی، اس تے بہت ساری گفتگو ہو سکنی اور درس اس نیاں گلاں نا متحمل نہیں ہونا، لیکن ایک دو حدیثاں میں عرض کرینا۔ حضور صلی اللہ علیہ وسلم اس سلام اور اس نی برکت کتنا اپنی امت سمجھایا۔ فرمایا ایک حدیث وچ کہ بھائی، تساں نا اس وقت تک ایمان مکمل نہیں ہو سکنا جس وقت تک تسی آپس وچ ایک دونی نال محبت نہ کرو۔ تساں نا ایمان اس وقت تک مکمل نہیں ہو سکنا جہاں تک تسی ایک دونی نال محبت نہ کرو، اور تسی اس وقت تک ایک دونی نال محبت نہ ہو قائم کر۔ ہاں، ور فرمایا، میں تساں ایجھا عمل نہ دساں جس عمل نی وجہ توں تسی ہمیشہ آپس وچ محبت کرو؟ یا رسول اللہ، ضرور دسو۔ فرمایا، ایک دنیا سلام کرو، کہ لفظ سلام جیہڑا، ایہہ تساں نی محبت وچ اضافہ کریسی۔ یعنی ظاہر ہے، جیہڑے کوئی کئیاں دعا دینا تاں اگلا اس واسطے نرم بھی ہونا، اس وچ متوجہ بھی ہونا۔ تاں محبت نے قیام واسطے فرمایا کہ ایہہ تسی ایک دنیا سلام کرو۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے کہ ایک آدمی حضور صلی اللہ علیہ وسلم کوں سوال کیتا کہ یا رسول اللہ، اسلام نا سب توں افضل ترین عمل کے وے؟ کوئی افضل نیکی دسو جیہڑی میں کرینا رہواں۔ تاں آپ فرمایا، ایک تاں کھانا کھواونے نی عادت بنا۔ یعنی کوئی بھکھا آ گیا، کوئی ضرورت مند آ گیا، محتاج آ گیا، اساں توں روٹی کھوا دے، کھانا کھوا دے، ایہہ افضل ترین عمل ہے۔ اور فرمایا، سلام عام کرو، علی من عرفت و من لم تعرف، جساں جاننے ہو اساں بھی سلام کرو، جساں نہ جاننے ہو اساں بھی سلام کرو۔ سلام عام کرو، ان دو کم حضور فرمائے، کھانا کھواؤ اور سلام عام کرو، ایہہ اسلام نا افضل ترین عمل ہے۔ حضرت عبداللہ ابن عمر اپنے ایک غلام آ، اپنے بچے آ، کہیں نہ کہیں روز دیگری آکھنے، آ یار میں نال ذرا بازار ونجاں۔ او روز لگا ونجے، ونجن مڑ آون، ونجن مڑ آون۔ ایک دیہاڑے، دو ترے دیہاڑے گزرے تو انہاں آکھیا، آ بھائی بازار ونجاں۔ تو انہاں آکھیا، حضرت، نہ تسی کوئی شے گھنے ہو، نہ کہیں دکاناں چ وینے ہو، نہ کہیں کوں کوئی سودا پچھنے ہو، نہ بھا پچھنے ہو، تے تسی روز بازار کدے ٹر پونے ہو؟ فرمایا، کملیا، میں جیہڑا سودا آنا ہے نا، تو سمجھ نہیں آنی پئی۔ بازار وچ دنیا بیٹھی ہونی، میں صرف سلام کرنے واسطے وینا۔ اکی بندیاں سلام، دوئیاں سلام، تریاں سلام، تاں کتنیاں نیکیاں میں اکٹھیاں کر کے بازارے چوں گھن آنا، توں کی سمجھنا میں سودا آندا ہی کوئی نہیں؟ میں تاں اتنا سودا آنے نا جس نا تصور بھی نہیں ہو سکدا۔ تاں صرف اس عمل واسطے بازار وینے پئے، بھئی چلو جی دعا سلام کر آؤ، سلام کر آؤ۔ اور بس سلام واسطے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، بڑا بخیل آدمی جیہڑا سلام وچ بخل کرے۔ کیا حال ہے جی؟ ول ہو جی؟ ایہہ نہیں، السلام علیکم، ایہہ مسلمان نا طریقہ۔ اور گھر ونجاں تے وی سلام ہے، اور بچیاں چ ونجاں انہاں سلام کرنا۔ ساڈے پٹھان جیہڑے نیں، کڑیاں سلام نہیں کرینے گھر وڑن لگے، آہنے یہ ہماری غیرت کے خلاف ہے۔ تے ایہہ غیرت نے خلاف نہیں، ایہہ دین نا حکم ہے کہ بھائی، عورتاں بھی سلام کرو، بیوی، بہن ہے، ماں وے، انہاں بھی سلام۔ اور جاننے اوساں سلام، نہ جاننے اوساں سلام۔ صحابہ کرام، تاں تفسیر قرطبی والے لکھیا کہ اک صحابی نال دو آدمی وینے پئے اور آپس وچ اکٹھے راستے تے کوئی بس درمیان وچ 2 منٹ واسطے کوئی وکھرے ہوئے تے وت اگوں مل گئے۔ تاں اوہ اگوں پئے آہنے، بھائی توں ماں سلام نہیں کیتا۔ اس آکھیا، حضرت میں آواں ہی تساں نال، میں کوئی وکھرا تاں نہ۔ تاں انہاں فرمایا، بھائی صحابہ کرام تے اگر وینے پئے ہوون نا تے درمیان وچ درخت آ گیا تے وت آپس وچ ملنے تے ہک دنیا سلام کرے۔ ہاں جی، یعنی اتنا ایسا آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام کو ایسا عام کروایا۔ وت اس آیت وچ اللہ تعالیٰ ایہہ بھی حکم دتا کہ سلام نا جواب دیو اور سلام دوئے توں اچھا اساں واپس کرو، یا اتنا ہی کرو یا ادنیٰ درجہ، یا اس توں اچھا اساں جواب دیو۔ حضور صلی اللہ علیہ وسلم کے اک بندہ آیا، اس آکھیا، السلام علیکم۔ آپ فرمایا، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ وت اک آیا، اس آکھیا جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ آپ صلی اللہ علیہ وسلم جواب وچ فرمایا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہن اگلا آیا، اس آکھیا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تاں آپ جواب وچ فرمایا، علیک، بس صرف علیک، بس تہاڈے تے بھی ہووے۔ تاں اساں کہیں دسیا بھئی بھائی، اساں تے جواب ہی ملے، اساں ہی ملے، اساں ہی ملے، تے تہاں ہی ملیا۔ تاں اس کو حضور صلی اللہ علیہ وسلم عرض کر دتا، اس آکھیا، یا رسول اللہ، میرے توں پہلے سنگی آئے تے تساں انہاں جتنا سلام کیتا، انہاں توں ہک لفظ ودھایا، تے میں آیا تے تساں میرا لفظ ہک، کوئی بھی ماں جواب ہی نہیں آکھیا، ہک علیک فرمایا نے۔ تاں آپ فرمایا، بھائی، تو ساڈے واسطے کوئی لفظ چھوڑے ہی نہیں۔ ان ترے ہی لفظ ہے جیہڑے تو استعمال کر دتے ہیں، تے میں علیک آکھ کے اوہ جیہا تہاں جواب دے دتا۔ علیک نا مطلب ہے جتنا تو ماں سلام دتا، اتنا ہی تہاڈے تے بھی ہووے۔ تے میں تہاں پورا جواب دے دتا۔ لیکن وت سلام ایسی خوبصورت دعا ہے کہ تسی مسلمان صرف دے سکنے ہو، کافر نہ دے سکنے۔ کافر تساں سلام کرے بھی تاں اساں صرف علیک ہی جواب دے سکنے کہ بھائی، تہاڈے تے بھی ہووے جو کجھ ہووے، یا السلام علی من اتبع الہدیٰ۔ بھائی، سلام تاں انہاں واسطے جیہڑے ایمان اور ہدایت نے پیروکار ہن، بس انہاں واسطے سلام ہے، کافر واسطے سلام نہیں۔ تے ان جیہڑے ترے لفظ ہن نا جی، ایہہ پورا سلام ہے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہک ابو داؤد شریف نی روایت وچ ومغفرتہ نا لفظ بھی آنا، لیکن علماء لکھنے کہ سنت جیہڑا نا، او برکاتہ تے ختم ہووے نا۔ سنت ہی وے، اگر کوئی اس توں اضافہ مغفرتہ بھی آکھ دے نا، تاں ایہہ ہک اضافی اساں 10 نیکیاں لبھ ویسن، لیکن سلام سنت ہی وے۔ کیونکہ اور سنت بھی اس توں روک دتی ترے لفظاں تے کہ سلام نا موقع مختصر ہونا۔ گل کرنی، اگر بندے سلام ہی اتنا لما دے دیو، بھئی پورے رکوع نا سلام ہے، تاں او آکھسی بھئی ہن سلام مکائے، وت اتنا اگلا جواب اس دیونا، تاں مختصر ملاقات نا موقع ہونا، اختصار نا تقاضا، تاں اتھے ترے لفظ آکھنے تے تاں کوئی دیر نہیں۔ ایہہ اعلیٰ درجہ کہ سلام کرنے والے بھی ترے لفظ پورے آکھے، جواب دیونے والے بھی ترے لفظ پورے آکھے، لیکن مختصر جیہڑا او السلام علیکم اور وعلیکم السلام۔ اگر کوئی زیادہ نہ کر سکے تاں ایہہ اساں ضرور اپنا کرے، اساں جواب دے۔ نال ہی جی، ایہہ بھی ہووے کہ کجھ جگہ ایجھیاں جتھے سلام کرنا منع، کدائیں تاں انج ادباً منع اور کدائیں گناہ ہے، مکروہ ہے سلام کرنا۔ اگر کوئی بندہ عبادت ہی لگا پیا تاں اساں سلام نہیں کرنا چاہیدا۔ ہک بندہ ذکر کرے نا پیا، تسبیح نپی ہوئی، تکے نا پیا بھئی ہن بندہ ذکر پیا کرن، اور یا ہک بندہ بیٹھا قرآن مجید نی تلاوت پیا کرے نا، ایہہ اتوں آئے، اس آکھیا السلام علیکم، ہن ای کیونکہ سلام، ای وی یاد رکھے، سلام کرنا سنت ہے، لیکن اگر کہیں کر دتا تے جواب دیونا واجب ہے۔ یعنی پہلا بندہ جیہڑا لفظ آکھسی السلام علیکم، ای سنت ہے، لیکن اگلا جواب جیہڑا نہ دیسی تے او تارک واجب نا تارک ہے، تے او ظاہر گناہگار ہو گیا، تے اساں جواب دیونا ضروری۔ تے اگر او بندہ عبادت وچ اذان دینا پیا، اقامت آکھنا پیا، قرآن پڑھنا پیا، تلاوت کرنا پیا، ذکر کرنا پیا، تے اساں سلام نہیں کرنا۔ وضو بھی عبادت ہے، لیکن وضو چ کئی بندے وضو کرینے پین، کئی اٹھنے پین، کئی باہنے پین، تے اس وچ علماء گنجائش لکھی۔ نالے وضو نہیں ایک ایجھی عبادت ہے کہ جس وچ سلام نا جواب دیونے دونے کوئی عبادت وچ خلل نہیں آنا، تے اس موقع تے تسی کر سکنے ہو۔ انج ہن اگر کوئی بندہ استنجا پیشاب پیا کرے نال بیت الخلاء وچ ہے، تے اتھے سلام کرنا، جواب دیونا، بلکہ الٹا مطلق گفتگو کرنا بھی منع۔ اور ایہہ اگے لوگ بالکل نہ کرے نے۔ ہن ایہہ جان حضرت صاحب آئے نا، ایہہ جیہڑا میرے ہتھے چ موبائل صاحب، ان لیٹریناں وی بندے شروع ہونے۔ او ذرا میں تو کال کرینا، ذرا کھڑو ونج۔ او بھائی، توں جیہڑا کال کرینا پیا، پہلے او تاں کر گھن۔ جمعہ جیہڑا میں حمام تے بیٹھا ہوں، رمضانی کو اندر ہن بندہ نہانا پیا، او لگا پیا کالاں تے، کالاں تے، کالاں تے۔ او ساڈے عبدالرؤف صاحب نمازی ہن باہر بیٹھے، میں تاں او حجامت پیا کرانا ہوں۔ انہاں اساں باہروں آکھیا، انہاں آکھیا، غسل خانے چ گلاں نہیں کرینیاں۔ اگوں پتہ کی پینا؟ ماں سارا مسئلہ پتہ۔ ایہہ بھی اندروں ہی، اساں آکھیا، ماں مسئلہ پتہ، ماں ساری گل پتہ یار، ضروری کال ہے۔ تے ایہہ ہن لیٹریناں، غسل خانے ننگے کھڑے وین اور جناب گلاں پئیاں چلنیاں۔ تے ایہہ منع، یعنی ایہہ جے موقع تے بندہ انہاں ہن کئی گناہ نے کم وچ کوئی بندہ لگا پیا، تاں اساں سلام کرنا مکروہ تحریمی۔ تاش کھیڈنا پیا، جوا کھیڈنا پیا، العیاذ باللہ شراب پینا پیا، ایہہ اتوں ونج کے سلام پیا دینا، ایہہ منع کہ بھائی گناہ نے کمیں وچ۔ میں اگے عرض کیتی نا، سلام ذکر بھی ہوے، دعا بھی ہوے، اللہ نا نام بھی ہوے، تاں او ایہہ جی بے ادبی والی جائی تے گھننے نی اجازت نہیں۔ خاص طور تے اسی حمام وچ وینے آں، نائی داڑھی پیا منینا، اور اس حمام وچ انہاں دوں توں علاوہ کوئی بندہ کوئی نہیں، تاں ہن اس تے سلام کرنا بھی مکروہ تحریمی، حرام نے قریب ہے کہ بھائی گناہ نے کم وچ مبتلا ہے، اسی اتوں ونج کے سلام پئے کرینے آں۔ ہاں، اگر کوئی پچھے بندے ہور بیٹھے ہن، کرسی تے بیٹھا، بینچ تے بیٹھا، تاں اس نی نیت نال وت تسی سلام کر سکنے ہو۔ تاں گناہ نے موقع تے بھی اور بعض نیکیاں نے موقع تے بھی سلام کرنے نی اجازت نہیں۔ اس تو بس ان میں موٹی موٹی دو چار گلاں عرض کیتیاں جی۔ وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ، جس وقت تسی کئیاں سلام کرو، حُيِّيتُم بِتَحِيَّةٍ، تاں فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا، تسی اساں دعا دیو، سلام کرو اس نالوں اچھا، یعنی لفظ زیادہ استعمال کرو۔ أَوْ رُدُّوهَا، یا جتنا اس سلام دتا اتنا تسی سلام نا جواب دے دیو۔ إِنَّ اللَّهَ كَانَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ حَسِيبًا، اللہ تعالیٰ ہر چیز نا حساب کرنے والا۔ الله لا إله إلا هو۔ قرآن قرآن ہے جی۔ کدائیں مضمون ختم کرنے تاں، نواں شروع کرنے تاں، وچ وت اللہ نی وحدانیت، قیامت، موت، حساب کتاب، وت اودے بندیاں متوجہ کرنے کہ بھائی اصل زندگی تہاڈی او وے، اودے بھی خیال رکھیں۔ الله لا إله إلا هو، اللہ تو علاوہ کوئی الہ نہیں، کوئی معبود نہیں، بندگی نے لائق اس تو علاوہ کوئی بھی نہیں۔ لَيَجْمَعَنَّكُمْ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ، او ضرور بے ضرور تساں سارا جمع کریسن قیامت والے دن۔ لَا رَيْبَ فِيهِ، او دن ایسا جس وچ کوئی شک نہیں۔ وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، تے جڑے گلاں نے اعتبار نال اللہ تو زیادہ سچا کون ہو سکدا؟ کوئی بھی نہیں سچا، اللہ ہی سب تو زیادہ سچے ہیں۔ تاں اس انداز وچ فرمایا نے اپنا سچا ہونا کہ مَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، گل نے اعتبار نال، گفتگو نے اعتبار نال اللہ تو زیادہ سچا کون ہو سکدا؟ کوئی بھی نہیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين.